او گھر کیڑے واسطے ول او دربار کیڑے واسطے جڑے دربار دے وچوں سب کچھ ملدے آ کے دیکھ ذرا نہیں یقین آندا کریں رات دا ٹائم ہووے ادھ رات دا ٹائم ہووے ساری دنیا ستی پئی ہووے تے ذرا جاگ کے اللہ دے دربار دے وچ آون تے آ کے رب دے نال رازو نیاز شروع کر دے رب نہیں دے گا تو بڑھڑا ہے نہیں دے دا تو جوان ہے تو جوانی دے اندر بد مست تے کہ جوانی ساری اللہ تللے دے اندر گزاری وے جوانی ساری رب دے نا فرمانے دے اندر گزارے وے ہن بوٹھے پا آ گئے آزا جواب دے گئے ہوا جواب دے گئے کمزوری آ گئی ہے ہن تو چل پھر نہیں سکدا بول نہیں سکدا ہن گھر والے تے کو گھر رکھن واسطے تیار کوئی نہیں تیرے نال گال کرن واسطے کوئی تیار کوئی نہیں لیکن این ٹائم بھی تو رب دے دربار دے اندر جدا آسے اللہ پرمیشن میرا بندہ میں تا پہلے تیری انتظار دے اندر آمین اے اللہ والے آدم اگر تو میرا اگر جڑے اللہ والے ہونے اللہ نال تعلق بناون والے محبتاں کرن والے وعدن اگر تو میرا تو سب میرا جنہا اللہ بن گئے سب کچھ نادا بن گئے من کان للہ کان اللہ لہو جنہا اللہ دا تھیویں دے اللہ انہیں دا تھیویں دے ادھے اگر تو میرا تو سب میرا فلک میرا زمین میری اگر تو میرا تو سب میرا فلک میرا زمین میری اگر ایک تو نہیں میرا تو کوئی شے نہیں میرے دوستو جدا رب بن گئے سب کچھ انہاں دا تھی گئے جدا رب نہیں بنا دنیا دی چاہے اندے کولو مالے پراپرٹی چاہے اندے کولو دولت جائیداد کاریں بنگلے اندے کولو کچھ بھی کوئی نہیں رب ہے تا سب کچھ ہے رب نہیں تا چاہے گھر دے اندر جتنے فراوانی ہے جتنی دولت مال ہے ہوندی کچھ نہیں یہ واسطے میرے دوستو ایک جلسے ہوندے یہ پیغام دینے واسطے ہیں یہ نصیحت کرنے واسطے ہیں کہ اللہ دے نال تعلق جوڑوں اللہ دے نال محبت کروں اللہ دے نال لو لوں اللہ دے نال دوستی بناؤں جلے اللہ دے نال